کھول کے تھوڑا جہا میرا یہ تھوڑا جہا بیان کرنا ہے تاکہ تمہیں پتہ لگے کہ واقعی گل ایویں عین اور غین، عین اور غین دونوں دی شکل ایک ہے۔ عربی دے اپنا عربی دے وچ لا لو، اردو دے وچ لا لو، الف بے والے قاعدے دے وچ آدی ہے نا عین اور غین، انہاں دے وچ فرق کی ہے؟ جی فرق ویکھو تے زمین آسمان دا فرق، کیونکہ او عین او غین، غین دا اور عین دا فرق یہ ہے کہ صرف ایک نقطہ عین نے پوچھا نا کہ میں عین ہاں تو غین، یہ تینوں غین کیویں بنایا گیا؟ انہیں کہا پاگل آ کے پریا کر دے تو بھی عین آ، پاگ نقطہ جڑا رکھیا اتنے یہ لا کے پریا کر دے تو بھی عین، عین دا مطلب کی ہے صحیح ہو گیا، جڑا صاف ہو گیا، سیدھا ہو گیا، صحیح ہو گیا۔ ذکر کرو اللہ پاک دا جتنا دل کرتا کرو، عبادت، مگر جب تک تسی ایدے نال درود شامل نہ کرو تہاڈی عبادت کسے قابل نہیں۔ اسی روزہ رکھ لیں گے، روزہ رکھ کے اسی کہتے ہیں کہ جناب اس بندے نے روزہ رکھ لیا تے نماز نہیں پڑھی، اسی انہوں کی کہتے ہیں روزہ وچالے لبکدا، یہ آسمان سے پہنچیا ہی نہیں، کیوں؟ انہیں نماز نہیں پڑھی۔ اسی ہر کام کیتا، ہر ذکر کیتا، جب تک اسی درود نہ پڑھیا ساڈا بیکار۔ اللہ دے نبی دنیا تے آئے، دنیا تے آئے نا، کیا وہ اس ٹائم دے تے نبی سی یا 40 سالاں تو جا کے نبی بنے؟ چھوٹا جہا مسئلہ یاد، پیدا ہوئے آئے دنیا تے نبی بن کے آئے یا 40 سالوں تو بعد جا کے نبی بنے؟ نبی سی، دنیا بنن تو پہلے نبی سی۔ اللہ پاک نے فرمایا جے میں اپنے پیارے نوں نہ بناؤں تو میں کل کائنات بناؤں ہی نہ۔ ایک محبوب دی خاطر اے جہان گل پایا، ایک یار دے چرچے دی خاطر، یار دی مشہوری دی خاطر آپ نے 40 سال دی عمر دے وچ نبوت دا دعویٰ کیتا۔ میں عین تے غین والا صرف نقطہ تمہیں دساں، کیونکہ محفل دے وچ آئے ہو، میرا کام نہیں بیان کرنا، میں ایک فقیر لوگ ہوں تے جے میری گل دی سمجھ کسی نو آ جاوے تے سبحان اللہ، نہ آوے تے 3 باری سبحان اللہ، کیونکہ وہ سبحان اللہ آگو سبحان اللہ، ٹھیک ہے جی، سارے کہتے سبحان اللہ۔ وہ پٹھانا دی محفل لگی تے جناب میری کہ وہ مولوی آکھن لگے پٹھانا آکھو سبحان اللہ، وہ ہن چپ کر کے سارے بیٹھے، ٹھیک ہے جی۔ جس ٹائم مولوی نے آکھا نا کہ ایک باری سبحان اللہ آکھن نال درخت جنت دے وچ لگدا، ایڈا کہ درخت لگدا جناب میری کہ وہ شاخاں ہی بہت لمیاں لمیاں، ٹھیک ہے جی۔ پھر مولوی نے مسئلہ کیتا تے جناب میری کو پٹھان جناب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، وہ بڑا سارا انہوں نے سبحان اللہ کہہ دیتی۔ دوبارہ مولوی نے مسئلہ کیتا تو سارے چپ کر کے بیٹھے۔ مولوی نے سوچا بھی یہ کیوں بھائی، اگے سبحان اللہ کے جڑے سی تو ہن کوئی بھی نہیں کہندا، ٹھیک ہے جی۔ اور مولوی نے پوچھا بھی اگے سبحان اللہ کہتے سی تو ہن کیوں نہیں کہندے؟ انہیں کہا اسی کہ ٹال بناؤں اتنے جا کے، وہ سانو ایک درخت ہی بہت آ، اسی اتنے ٹال تک کوئی نہیں بنانی، سمجھ گئی؟ مسئلہ ہے کہ 40 سال تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے نبوت کا اعلان کیا کہ میں آخر الزمان نبی ہوں، آخر الزمان نبی ہوں۔ اچھا کئیاں منیا تے کئیاں نہ منیا۔ پھر جناب میری کہ جس ٹائم آپ کی عمر ہوگی 52 سال، میرے نقطے والا مسئلہ، جس ٹائم آپ کی عمر ہوگی 52 سال، ادو نماز قائم کی تھی۔ کیا کہ پہلا مسلمان کوئی نہیں،
آپ نے کلمہ پڑھایا، مسلمان ہو گیا۔ جس وقت آپ کی عمر 52 سال ہوئی اس وقت آپ تے نماز فرض ہو۔ میں گھروں گل نہیں کرنا، حدیثاں دے مطابق کراں گا۔ الحمدللہ کتے گل دے وچ بھی مینوں پڑھو تے میں حاضر ہوں۔ 52 سال دی عمر دے وچ آپ تے نماز فرض ہوگی۔ آپ نے جناب کے صحابہ نو کہا کہ نماز پڑھو۔ 63 سال دی زندگی آپ دی، 63 سال دی زندگی دے وچ آپ نے دنیا تو پردہ کر، جس ٹائم دنیا تو پردہ کر دیا اس ٹائم نماز چلتی سی۔ نماز دی زندگی 11 سال۔ میرا تھوڑا جا مسئلہ ہے، صرف ایک نقطہ تمہیں دینا چاہنا، اگر نماز دے وچ نہ رکھا جاتا تو پڑھتا ہی نہ، ٹھیک ہے جی۔ 11 سال نماز دی زندگی، نبوت دا دعویٰ ہویا 40 سال، پیچھے کتنے بچے 12 سال نبوت دا اعلان کرن۔ میں ایک نقطہ دے رہا تمہیں، من لو، ذہن نال فٹ کر لو۔ فقیر دی محفل یہ نہیں رخشے لگتے، کیونکہ حکیم کو چل جائے نا تو وہ دوسرے نو کہتا ہے یار کوئی ایسا نقشہ دس جڑا میرے کام آ جائے۔ وہ ایک پھکی بنا تے لا لو کہ پھکی کا نقشہ دس دے نا تو وہ کئی دے کام آ جائے تو بہت بہتر ہو جاتی ہے، ٹھیک ہے جی۔ وہ 12 سال بقایا بچے جڑے کہ بغیر نماز تو سیگے، انہوں نے سرکار نے کی کیتا یا صحابہ کرام نے کی کیتا، کدی کسی مولوی نے دسے؟ اس منزل تک کدی کو پہنچیا؟ یا کسی مولوی نے یہ گل دسی ہے تو ہاتھ کھڑا کر کے دس دو کہ سانو آ گل دسی ہے، ٹھیک ہے جی۔ جب تک حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود نہ پڑھیے ساری کوئی بھی عبادت نہیں ہوتی، بیکار۔ جی اسی کہہ دیں کہ روزہ رکھیا نماز نہیں پڑھی، ٹھیک ہے جی۔ اسی روزہ رکھیا نماز نہیں پڑھی، ساڈے روزے رکھن دا کوئی فائدہ نہیں، کیونکہ وہ ادھ وجائی لمکدا وہ جناب آسمانہ تے گیا ہی نہیں۔ اسی طریقے نال اگر اسی درود پاک نہ پڑھیا تو ساڈی نماز پڑھن دا فائدہ ہی کوئی نہیں۔ نماز دی عمر 11 سال، درود دی عمر 23 سال۔ آپ حضور اکرم صلی اللہ علیہ وسلم جس وقت کیا کرتے تھے کہ جس وقت آپ نے نبوت کا دعویٰ کیتا، سبق دین سگا درود پاک، کہ جڑا خود خدا بھی پڑھتا بیٹھا، مولوی بھی کہندے ہیں نا، خود خدا بھی پڑھتا بیٹھا کہ درود پڑھو۔ جب تک حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تک درود نہ پڑھیے ساری عبادت منظور نہیں ہو سکتی۔ افضل نقصہ ہی رات نو سون لگے، یہ میری گل ذہن رکھنا، رات نو سون لگیا 7 دفعہ 3 دفعہ 5 دفعہ توبہ استغفار، یا اللہ میں گناہگار، اے نہ کبھی کہ میں تو کیتا ہی نہیں، یا اللہ میں گناہگار ہاں تے مینوں معاف کر دے، تے کر کے دے بھی کیویں دے؟ حبیب دے صدقے 3 باری 5 باری 7 باری لازمی کہہ کے سونی کہ یا اللہ مینوں معاف کر دے، میں بڑا گنہگار ہاں، اور حبیب دے صدقے میرے گناہ معاف کر دے، تو کیتے ادا بھی تے نہیں کیتے ادا بھی، کیونکہ بندہ گنہگار ہے تو ذہن چوں نہیں کیتے، وہ تو ہتھاں نال نہیں نہ کیتے تو پیراں لو ہو گئے، کیونکہ یہ بھی مخلوقات رب دی ہے، یہ بھی اللہ دی مخلوقات ہے جیڑی جناب کے پیراں دے تھلے لتیڑی جانا۔ کدی ویکھیا میرے پیر تھلے کی ہے؟ کدی سوچیا؟ شریعت بندے نو ایک قدم نہیں چکن دیندی، شریعت آ جا، شریعت ایک قدم نہیں چکن دیندی۔ قدم شریعت کا مقصد یہ ہے کہ اے قدم چکیا ہی، پچھلا قدم چکیا ہی وہ مٹی اوتھے چھڈ جیڑی پیراں نال لگی ہے، شریعت یہ کہندی ہے کہ وہ دے حق جیڑا چکیا ہی اوتھے رکھ، ٹھیک ہے جی۔ شریعت نہیں اسی پورے نہیں آ سکتے، الحمدللہ، ٹھیک ہے جی۔
तौबा अस्तगफार 3 वारी 5 वारी 7 वारी पढ़ के तौबा करो, अल्लाह माफ कर दे हबीब दे सदके। ठीक है जी। 3 वारी 5 वारी 9 वारी 7 वारी 11 वारी दरूद पाक पढ़ के सोमी, इंशाअल्लाह तेनू ज़ियारतां होणगी। इस गल पे अमल कर लवी, जब तक दरूद पाक नहीं पढ़ेगा तेरी बिगड़ी नहीं बनन लगी। अगर बिगड़ी बनानी दरूद पाक पे अमल कर ला, अगर डेली का 21 मरतबा दरूद पाक पढ़ के सोवेगा तो इंशाअल्लाह ताला जे हजूर की ज़ियारत ना होगी तो मैं बैठा। इवें कहेंगे यार जनाब एक गली रुलते फिरते आ, फकीर बन गया मलंग बन गया, इंज हो गया। मलंग बनना बहुत औखा, फकीर बनना बहुत औखा, पीर बनना बड़ा सौखा। पीर बनना बड़ा ही सौखा कसम ना, क्योंकि 2 आयतां याद कर, पीर बन जा। पीर का कनैक्शन पैसे नाल ते जेड़ा फकीर आ उहदा कनैक्शन बंदे दे दिल नाल। पी के ते फिर बनदा ही फकीर। ठीक है जी। याद रखो वो चक्की वाली गल है। हजरत बाबा बुल्ले शाह जा रहे थे कि माई चक्की पींदी बैठी थी, आप गौर नाल देखण लग पे। की वेखण लग गए? एक पासों दाने पैंदे, दूजे पासों चक्की जो आटा बन के निकलता है। ये मुर्शद का मतलब। दूसरे पासों चक्की जो आटा बन के निकलता, वो कह लगे भी माई फरीन आ तेरे तो किवें आ दाने पाउणियां ते आटा बन के निकली जाता। आपने फरमाया कि थोड़ा जिहा एक सबक ले जा इथों। केड़ा? चक्की दा पुड़ चुकिया, उन्हें कहा आ थल्ले भाई आटा नूं वेख रगड़ लगी। जिस टाइम जनाब मेरी कोई चक्की के थल्लों दाने कड्ढे, उन्होंने झरीट भी नहीं आई। पूछिया कि माई ये वजह? आपने फरमाया किली नाल लगे ये दाने, वो बेचारे किली हुंदी है, ओहदे नाल लगे हुए हैं, इन्हां नूं कसर भी नहीं आ सकती। मुर्शद का मतलब यह है कि मुर्शद दे नाल जेड़ा लग गया उन्होंने रगड़ भी नहीं वज सकती। जेड़ा मुर्शद तो पासे हो गया वो आटा बन के निकल गया। दाने की मिसाल है बाबे बुल्ले शाह की। जो चक्की वाला मसला, यह चक्की वाला तेन सुनाता ही। अल्हम्दुलिल्लाह दरूद पाक बहुत बड़ी चीज आ। इन्हां चीज़ों पे अमल करो तो अल्हम्दुलिल्लाह तर जाओगे। बिस्मिल्लाह जी, अल्हम्दुलिल्लाह।